نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو فرمام دینے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اللہ حضرت ابی بن کعب فرمام دینے میں عام دے آقا تے بڑا درود پڑھنا اللہ ایک دن میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے این سامنے تشریف فرماوا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو میں آکھیا سونیا نبیا مینو ایت دسونا میں تواڈے تے کنا کو درود پڑھا کرا سونیا نبیا اونج تے میں عام حالت دے اندر سونیا چل دیاں پھر دیاں اٹھ دیاں بھیندیاں سونیا جدو مینو پتا وقت ملدا میں کسرن تواڈے تے درود پڑھنا وا پر سونیا مینو یہ تے دسونا جدو میں اللہ دے سامنے ہاتھ چک لینا سونیا نبیا جدو میں اللہ دے سامنے دعا کرنا مینو کنا کو درود پڑھنا چاہیے سونیا زیادہ پڑھ لیا کرنا تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو فرمان دینے سونیا پھر میں انج کرانگا میں اپنی دعا دا اے چوتھا حصہ جڑا اے سونیا میں تواڈے تے درود پڑھانگا باقی میں اپنے واسطے دعا کر جاؤں گا ابی بن کعب فرمان دینے سونیا چاہ آیا کہ میں اے دو بھی زیادہ پڑھا تے آقا فرمان دینے ہاں پہ آریا اگر تو اے دو بھی زیادہ کریں گا نا تے تیرے واسطے بہتر ہو جائے گا اللہ تے میں صدقی جاواں حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو فرمان دینے آم دینے سونیا نبیا میں دو ہی سے درود پڑھاں گا میں دو ہی سے دعا کر لواں گا تے آقا فرمان دینے پیاریا اگر تم مزید کر لینا تے اور بہتر ہو جائے گا تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو فرمان دینے پھر سونے انج کران گا میں ساری دعا اندر درود ہی پڑھدا رہاں گا سونیا پھر انج کرانگا نا سونیا دعا اندر نا سونیا درودی پڑھدا رہانگا اللہ دی حمد و ثنا بیان کرن تو بعد نا سونیا میں تواڈے تے درودی پڑھدا رہانگا تے ایک حدیث الفاظ نے آقا فرماندے نے اے ابی بن کعب اگر تو ساری دعا دی اندر سونیا توجہ فقیر رکھے آجا جملہ بڑا قیمتی ہے آقا فرماندے نے ابی بن کعب اگر تو ساری دعا دے اندر آئے میرے تے درود پڑھیں گا نا تے اللہ دنیا آخرت دیاں مشکلہ آسان فرما دے گا